السلام علیکم۔ ہاں وی سجنو، بیلیو، مترو، کی حال اے تہاڈا؟ اچھا، میں اک نا تھوڑا جیہا، ایہہ جیہڑا بنایا نا چینل، ایہہ دوست بنایا تے میں بہت پرانا سی، لیکن دوستاں نے کہیا، یار نا، ایہہ پنجابی زبان نوں پروموٹ کرو۔ پنجابی مطلب ساڈی ناپید ہو گئی اے۔ ایتھے ہر کوئی مسیتے وی جاؤ تے اوتھے وی جیہڑا اچھا وڈے فرنٹ تے آ جاؤ، پچھے چھوٹے بیک تے ہو جاؤ۔ تے مقصد ایہہ کہ ہر جگہ تے جیہڑا نا ساڈی اوہ پنجابی ساڈی ماں بولی اے۔ تے جے اسی اپنی اوقات یا اپنا پچھا ہی بھل گئے۔ ایتھے اک میرا استاد اے، تے میرا بڑا چاہن والا اے، تے اوہ کہندا، اوہنے مینوں خصوصی طور تے کہیا، یار، کہندا، میں اپنے بچیاں نوں وی نا، میں گھر چ اردو نہیں بولن دیندا۔ اوہناں نوں میں کہیا وی تسی، گھر والے کہندے نیں، آنڈھ گوانڈھ والے وی کہندے نیں جی، وی ماسٹر صاحب تہاڈے منڈے نیں، بچے نیں، تے ایہناں نوں تسی اردو نہیں بولدے۔ تے میں اوہناں نوں آکھیا، یار، آپے بول بول لین گے جدوں پڑھ جان گے، اردو دی کیہڑی گل اے؟ مادری زبان۔ وی مادری زبان تے عبور حاصل نہ ہوئے تے بلاول بھٹو طرح پھر پانی آتی ہے تو بارش آتا ہے، بارش آتا ہے تو پانی آتی ہے، تے پھر کیا فائدہ اوہدی آکسفورڈ دی پڑھائی دا؟ وی جے اوہنوں اپنا مطلب کہ بنیاد ہی نہیں پتہ۔ بالکل۔ تے اس لئی جیہڑا نا پنجابی نوں، تہانوں وی میری گزارش ایہہ اے وی اپنے آنڈھ گوانڈھ، اپنا کلچر، اپنا پنڈ، ایہہ چیزاں ہمیشہ یاد رکھیا کرو تے ایہنوں پروموٹ کرو۔ تے ایہدے واسطے مینوں کافی دوستاں نے کہیا وی یار ایہدا نا کوئی، میری پہلے جنی وی شاعری اے نا، اوہ ساری اردو دے وچ ہی اے۔ ایہہ ہن مینوں دوستاں نے کہیا وی یار پنجابی نوں پروموٹ کرو تے ایہدے واسطے کجھ لکھو۔ تے ایہدے واسطے میں کوشش کیتی اے۔ تے ایہہ ہن تہاڈے دوستاں دی نذر کہ اپنا کلچر تابندہ رکھنا اے، ماں بولی نوں زندہ رکھنا اے۔ کیا بات۔ اپنا کلچر تابندہ رکھنا اے، ماں بولی نوں زندہ رکھنا اے۔ یار مینوں اک گل تے دسو، بھلا کی مشکل اے، حل تے دسو۔ بھاویں انگلش میڈیم بال پڑھاؤ، پر پنجابی دا وی ول تے دسو۔ تے جدوں وی مشرقی ناری ویکھو، اکھ اپنی شرمندہ رکھنا اے، کلچر نوں تابندہ رکھنا اے تے ماں بولی نوں زندہ رکھنا اے۔ کیونکہ بولیا جدوں سچ جاوے گا، بولیا جدوں سچ جاوے گا، ہیرے دے مل کچ جاوے گا۔ جے پنجابی زندہ رہ گئی تے فیر کلچر وی بچ جاوے گا۔ بالاں نوں ایہہ گل سمجھا دیو کہ نام تے نسب نوں زندہ رکھنا اے، اپنا کلچر تابندہ رکھنا اے، ماں بولی نوں زندہ رکھنا اے۔ کیا بات۔ اوہنوں سمجھاؤ جیہڑا اڑ جاندا اے، مینوں غصہ چڑھ جاندا اے۔ وی اوہ پنجابی کیوں نہیں بولدا جیہڑا بہتا پڑھ جاندا اے؟ جے اپنی بولی دا خیال نہیں رکھنا، فیر ہور خیال تسی کیندا رکھنا اے؟ صحیح اے۔ اپنا کلچر تابندہ رکھنا اے، ماں بولی نوں زندہ رکھنا اے۔ تے جیہڑا ایویں ڈلھ جاندا اے، جیہڑا ایویں ڈلھ جاندا اے، اپنی اوقات نوں بھل جاندا اے۔ زبردست۔ کسے سیانے توں پچھ لو، اوہ بندہ ہو جہان تے گل جاندا اے۔ ایہو گل سمجھاؤنی سی۔ ایہہ خیال آئندہ رکھنا اے، اپنا کلچر تابندہ رکھنا اے، ماں بولی نوں زندہ رکھنا اے۔ تے ایہہ میرے دوست سارے ایہنوں پروموٹ وی کرنا اے اور اپنے ارد گرد دے ماحول دے وچ وی یعنی کہ پنجابی کلچر نوں زندہ رکھن دی کوشش کرنی۔ والسلام۔